لا میں ہوواں اہل بیت کا ذکر، اور یہ بڑا ایک اوکھا ویلا ہے، بیان کرنا بھی سننا بھی ادب دے نال اپنے گھٹنے نیچے کر دے، با ادب ہو کے اپنے سرانو جھکا کے تصور کر بلا دا کر کے ذرا سوچنا یہ ہے کہ پتر تے ساڑھے بھی جا رہے ہیں، کوئی چند مارے نا تے اسی دشمنیاں لا لیں گے۔ میرے پاک حسین دے 6 ماہ دے علی اصغر بھی قربان ہوئے، 18 سالان دے علی اکبر بھی جوان شہید ہوئے، 32 سالان دے ویر عباس بھی شہید ہوئے۔ اس وقت انہاں دی کی گزری ہوئی؟ فرمایا نہ میں ہوواں گا تینا تو ہوئے گی، نہ میں ہوواں گا تینا تو ہوئے گی، تینا ہوسی شیر خدا دا کلی زینب رو دی راسی جدو تقسیم حال برادر لوگ ویر بڑے پیارے ہوتے نے، بھائی بڑے پیارے ہوتے نے، بہنوں نو پیار بڑے اپنے چھوٹے ویران دے نال بڑے پیار ہوتا ہے۔ شالا کسے بہن ویر دا بھی چھوڑا نہ پوے، شہر کہنا ہے شالا مرن نہ ویر کسے دے تے نہ ہون نمانیاں بھیڑا جس میں ویر نہیں کوئی، یار اس کی دنیا تو لڑائے۔ میرے پاک نبی دی بیٹی عرض کر دیا نے بابا تسی نہیں ہوگے، میرے پاک نبی نے پاک حسین اٹھایا ہے، گردن پہ بوسہ دیتا ہے۔ مسلمانوں جدو پاک نبی نے اپنے نواسے پاک حسین دے گلے تے بوسہ دیتا ہے، بی بی عرض کر دیا نے بابا لوگاں دے بچے ہوندے نے، کوئی اپنے بیٹے دے رخسار تو بوسہ دیندا ہے، کوئی بیٹے دے ہونٹ چومدا ہے، کوئی اپنے بیٹے دے پوتے تے نواسے دی پیشانی تو بوسہ دیندا ہے۔ بابا تہاڈے چومن دا انداز وکھرا ہے، بابا تہاڈے چومنے دا انداز نرالا ہے، بابا تسی پاک حسین دے گڑے تے بوسہ کیوں دیندے ہو؟ میرے پاک نبی نے فرمایا فاطمہ میرے نواسے دے اس حلق دے اتے یزید لعین شمر دا خنجر چل لائے، 32 ضربہ میرے نواسے دی گردن تے لگنی آنے، اس واسطے اپنے نواسے دے گلے تے پیار کر رہا ہوں۔ اور میرے پیارے بھائیوں ذرا تکو نہ مسلمانوں 60 ہجری یزید تخت نشین ہویا ہے۔ پہلا خط یزید نے گورنر مدینہ ولید بن عقبہ نو لکھیا ہے، کہندا ہے گورنر مدینہ حسین کو بیعت لو، یہ حسین بیعت نہ کرے تو نہ کھو جنگ واسطے تیار ہو جا۔ مسلمانوں گورنر مدینہ نے پاک حسین نو طلب کیتا ہے، نال کیا ہے اے حسین میں تے تہاڈا نوکر ہاں، میں تے آل رسول دا
نوکر ہاں میرے پاک حسین میں تے تہاڈا نوکر ہاں مل کے کھاتا ہے یزید کہندے تہاڈی بیعت لواں اے پاک حسین کلے آیا جے اپنے نال گورنر مدینہ دے کول کسے ویر نو نال لے کے آیا جے اپنے بھائی نو نال لے کے آیا جے اپنے کسے ایک غلام نو لے آ سکدے ہو تاکہ لڑائی دی منظر نہ بن جاوے میرے پاک حسین نے اپنے ویراں تے بھائیاں تے بیلیاں نو سمجھایا کہ تساں نے میرے نال نہیں جانا میں کلا گورنر مدینہ دے کول جاواں گا میرے پاک حسین منع کر کے بیلیو جدوں جا رہے نے قدماں دی چاپ سنائی دیتی ہے میرے پاک حسین پیچھے مڑ کے تکیا ہے میرے پیچھے پیچھے کون آ رہا ہے جدوں پاک حسین پیچھے مڑ کے تکیا ہے 32 سالاں دے جوان حضرت عباس ہاتھ بن کے پیچھے پیچھے آ رہے ہیں میرے پاک حسین نے فرمایا عباس سنیا نے میں منع کیتا ہے میرا کوئی بھائی میرے نال نہیں آئے گا حضرت غازی عباس ہاتھ بن کے عرض کر دینے آقا حسین میری ماں ام البنین نے ایک باری میں نو نہیں کیا تو حسین دا بھائی ہے میری ماں نے کیا ہے اے عباس حسین دا ویر بن کے نہ روی او پاکاں دی اولاد ہے تو فاطمہ دے پتر نے تو ام البنین دا بیٹا ہے عباس ساری زندگی آقا حسین دا نوکر بن کے روی آج بھی جدوں وفا نو یاد کیتا جاندا ہے عباس دا نام پہلے ہوندا ہے غازی عباس عرض کر دینے آقا حسین میں ویر بن کے نہیں میں تے نوکر بن کے آیا اللہ اکبر کبیرہ میرے پاک حسین جدو گورنر مدینہ دے کول گئے مسلمانوں گورنر مدینہ نے کیا اے حضرت امام حسین یا بیعت کرنی پوے دی یزید دا خطا ہے یا تو انو جنگ واسطے تیار ہونا پوے گا میرے پاک حسین نے فرمایا اے گورنر مدینہ میں سیدہ پاک دا لخت جگر علی شیر خدا دا پتر میں کسے نہ پاک دے ہاتھ وچ ہاتھ نہیں دے سکدا جڑے ہاتھ نو میرے نانے نے بوسے دیتے نے مسلمانوں حضرت امام حسین اپنے جدوں گھر آئے نے اپنی بہن نو کہندے نے بہن زینب تیاری کرو نانے دا دین بچان واسطے مدینہ چھڑنا ہونا ہے یار اسی 10 دن 15 دن 21 دن اسی پاک مدینے جائیے جدوں واپس نکلیے ساڑیاں چیخاں نکل جاندیاں نے دعا کرنے مولا دوبارہ مدینے آنا نصیب ہوئے میرے پاک حسین دے جگرے دے ذرا حیران دیو جنہ 55 بھی مدینے گزاریا ہے جنہ جوانی بھی مدینے گزاری ہے جنہ 56 سال مدینے دیا گلیاں دے اندر گزارے نے مسلمانوں او میں پاک حسین واسطے مدینہ چھڑنا کٹایا کھڑا ہے حضرت امام حسین نے بہنوں تیاری دا حکم دے کے خود کہتے نے میں اپنے نانے تے اپنی امی جی دے مزار تے حاضری دے آواں میرے پاک حسین جدو اپنے نانے دے مزار تے حاضر عرض کر دے نے نانا جی اج ویکھو میں او حسین میں او حسین جدی واسطے تسی ممبر چھوڑ دے سی میں او حسین جدی واسطے تسی سواری بن کے جھولے دیندے سی نانا جی میں او حسین جدی واسطے تسی سجدے لمبے کر دے سی نانا جی آج مدینے والیاں نے کوفے والیاں نے میرا مدینے رہنا مشکل کر دیتا ہے مسلمانوں پھر اپنی امی فاطمہ دے مزار پہ گئے نے جا کے اپنے دونوں بازو کھولے اور جی میں بچھڑیا پتر مال مل گئے
اپنی ماں ملنا ہے، اج پاک حسین اپنی ماں نال ودائی ملاقات کرنے آئے نے، اپنے بازو کھولے نے، بازواں دا کلاوا بنایا ہے، میرے پاک حسین نے کلاوا بنا کے قبر دے اوتے بیٹھے نے، اکھاں وچ آنسو آ رہے نے، عرض کردے نے امی جی ذرا تکو نا، میں او حسین جندہ جھولا کے جبریل جھولا دے رہا ہے، آج آخری باری ملاقات کرن آیا، میرے پاک حسین مسلمانوں پاک فاطمہ دی آواز آئی بیٹا بیٹا حسین پریشان نہ ہوئی، پریشان نہ ہوئی، جدو کربلا دا اوکھا وقت آنا ہے، اوتھے تیری اپنی فاطمہ تے نانا بھی تیرے نال ہونے نے۔ مسلمانوں حضرت امام حسین واپس گئے نے، حضرت بی بی زینب نے تکیا، بہن زینب نے تکیا، کچھ اٹھان دے اتے کچھ اٹھان دے اتے پلان موجود نے، کچھ سواریاں بغیر پلان نے، حضرت بی بی زینب عرض کر دیا نے میرا آج سمجھا جیسی کچھ سواریاں تے پلان رکھے نے، کچھ سواریاں تے پلان کوئی نہیں، ایدی کی وجہ ہے میرے پاک حسین رو پہنے، عرض کر دینے بین زینب میں دسنا چاہنا ہوں جدو ویرو زندہ ہونے بینا پلان والیاں سواریاں تے بیٹھ دیا نے، جدو ویر چلے جانے ادو بغیر پلان تو سواریاں تے بیٹھ پوندے۔ اللہ اکبر کبیرہ۔ مسلمانوں حضرت امام حسین اپنی بیٹی حضرت سغرا دے نال پیار کر رہے، حضرت سغرا سمجھدار گھرانیاں دیاں بیٹیاں بھی سمجھدار ہوندیاں نے، حضرت سغرا عرض کر دیا نے بابا سارے نکیاں تے وڈیاں چھڑ کے میرے اکیلی دے نال کیوں پیار کر رہے ہو؟ اج تواڈے پیار کرنے دا انداز وکھرا لگدا ہے، بابا پہلے تے کدی انج پیار نہیں کیتا، پہلے تے انج پیار نہیں کیتا ہے، اج پیار دا انداز نرالا لگدا ہے۔ حضرت سغرا نو پتہ نہیں سارے چھڈ کے مدینہ چلے جانا ہے، کلی سغرا اپنے ویران یاد کرنا ہے۔ میرے پاک حسین نے فرمایا بیٹا بیٹا سغرا اسی سارے نانے دے دین بچان واسطے کربلا مولا جانا ہے، تسائے تھے اپنے بابے دے گھر رہنا ہے۔ مسلمانوں حضرت سغرا عرض کر دیا نے بابا ایڈی وڈی حویلی دی اندر گلی سغرا کی میں رہے دی۔ پاک حسین فرماندے نے بیٹا علی دے گھر دی صفائی کر دی رہی، اپنے نانے دے مزار دے دیا جلائی رکھی۔ مسلمانوں حضرت سغرا بندہ اوتھے ہی جاندا ہے جتے کوئی امید ہوئے، جیڑا بڑا پیارا ہوئے، جیڑا زیادہ مسلمانوں زیادہ محبت والا ہوئے، بندہ ان دے کول آس لے کے جاندا ہے۔ حضرت سغرا حضرت اپنے ویر علی اکبر دے کول گئے، ہاتھ جوڑ کے عرض کر دیا نے ویرا آج تک کچھ نہیں منگیا، آج تک کچھ نہیں منگیا، علی اکبر میں آج بھی کچھ نہیں منگدی، بہنا دے بڑے ہاتھ ہوتے نے۔ علی اکبر صرف بابا کو اجازت لے دو مینو کلیاں چھڑ کے نہ جاؤ۔ حضرت علی اکبر عرض کرتے نے بابا تواڈی بہن زینب جا سکتی ہے، میری بہن سغرا کیوں نہیں جا
سجدی حضرت پاک حسین فرماندے نے بیٹا سغرا ساڈی اللہ نے ڈیوٹی کربلا لائی ہے اللہ نے تیری ڈیوٹی اتھے لائی ہے میرے امتحان اوکھا نہ کرے سغرا آخری بار اپنے ویران دے نال پیار کر لے حضرت سغرا مسلمانوں اپنے ویر علی اکبر دے نال پیار کر دیا پیاں نے اپنے ویر علی اصغر دے نیڑے ہاتھ کیتے نے او ذرا جملے تے غور کریا بہن نو بھائی دے نال کتنا پیار ہوندا ہے حضرت سغرا میرے اپنے مسلمانوں ویر علی اصغر قریب ہاتھ کیتے نے ہاتھ پیچھے کر لے حضرت ام رباب فرماندیاں نے بیٹا ہاتھ پیچھے کیوں کیتے نے عرض کر دیا نے امی جی مینوں بخار بڑا ہے بخار دی وجہ تو میرا وجود گرم ہے میں سمجھنی میرے وجود کی گرمی میرے ویر علی اصغر نو نہ لگے تقدیر کھڑی ہو کے تک رہی ہے تقدیر کہندی ہے جڑے ویر علی اصغر نو گرم ہتھاں تو بچانی پئی ہے حضرت علی اصغر نے اربل دا تیر چھلنے حضرت علی اصغر نے کربلا دی گرم لو چھل دی ہے مسلمانوں 27 رجب دی 27 تاریخ میرے پاک حسین مدینے تو نکلے نے ایو تاریخ 27 رجب دیے جدوں پاک نبی نے عرش معلا دا سفر کیتا ہے ایو 27 رجب جدوں پاک حسین نے کربلا معلا دا سفر کیتا ہے مسلمانوں پاک نبی 27 رجب نو نماز لے آئی ہے 27 رجب نو میرے پاک حسین نے نماز بچائیے حضرت امام حسین اپنے جدوں اپنی دے حجرے دو چندرہ مارن لگے نے انشاءاللہ کسے دی ماں دا گھر بند نہ ہوئے مسلمان چندرہ مارن لگے نے سیم چشتی بولے تھے کہندے نے گلی گلی مدینے دیجی کربلا ناشا سوار تریا کوئی نہیں گھرا تو چھڑے جویں فاطمہ دا مائنوار تریا اے تے جگر حسین دا جان لائے جویں بچی نو دیکھ کے پیار ٹریا روندا ہویا حسین ذیشان صاحب چندر امی حجرے نو مار ٹریا میرے پاک حسین نے فرمایا بیٹا سغرا پردے دار اندر ہو جا انس جان لگیا تہجد دا ویلا ہے حضرت سغرا تکیا ہے ویر علی اصغر بھی جا رہا ہے علی اکبر بھی جا رہا ہے امی رباب بھی جا رہی ہے میرے بابا پاک حسین بھی جا رہے ہیں چاچو عباس بھی جا رہے ہیں مسلمانوں حضرت سغرا نے تکیا ہے ایڈی وڈی حویلی دے اندر میں اکیلیا سارے جا رہے ہیں حضرت سغرا ہاتھ بن کے رد کر دیا نے کدے آسرت کدے آسرت چھڑ چلیا
غم خار بابا روندی رواں گی میرا یاد کر کے کرانگی کس دے نال پیار بابا بعد مرن دے جندرے بعد مرن دے جندرے وجدے دے تسی دے جاؤں آئی چلے آئے مار بابا چکی جاؤنگی جائے نماز تیرا کر لو نکران دے نال شمار بابا انشاءاللہ کسے پین دے پیر دی جدائی نہ پوے میاں محمد بخش فرماندے نے جس دا پیر جدا ہو جاوے جس دا پیر جدا ہو جاوے کہ میرے تھوڑا سب برزادی مرض محمد جس دا نام بھی چھوڑا باغ حسین نکلے شابان شوال ذیقعد مکہ شریف گزارے آئے میرے بیلیوں ذرا توجہ کرے آئے جدو حج دے دن شروع ہوئے ذوالحج دا چاند نظر آیا لوگی حج کرن واسطے آ رہے پوری دنیا کو لوگ حج کرن واسطے مکے آ رہے میرے پاک حسین مکہ چھڑ کے جا رہے ہیں حضرت عبداللہ عرض کر دینے پاک حسین نا کوفے نہ جاؤ کوفے والے وفادار نہیں کوفے نہ جاؤ حضرت امام حسین فرمانے نے اے میرے پیارے نبی دے یارو حسین چھپ کے شہید نہیں ہونا چاہتا پاک حسین چاہتے نے نانے دے دین دے علل اعلان پیرا دیوا پاک حسین مدینے تو نکلے مسلمانوں اسے دن او تو کوفے دے اندر امام مسلم دے بچیانوں شہید کر دیتا گیا ہے پاک حسین جا رہے ہیں لوگ تک دینے سارے مکے آ رہے ہیں حسین مدینہ مکہ چھڑ کے کوفے جا رہے ہیں لوگ کہندے نے لوگوں اے کون ہے جڑا مکہ چھڑ کے جا رہا ہے پاک حسین جڑا سفر کر رہے ہیں راستے دے اندر ایک شاعر فرزدق ملے آئے حضرت پاک حسین فرمایا او بیلیا کتھوں آ رہا ہے شہر فرزدق عرض کردہ ہے پاک حسین عراق تو آ رہا ہوں فرمایا دس کی خبر ہے کوفے والیاں دے بارے کی خبر امام شہر فرزدق نے بچیاں وال توجہ کیتی ہے امام حسین سمجھ گئے نے بچیاں نو پچھے کیتا ہے فرمایا دس کی گل فرض کر دینے پاک حسین خبر بڑی دردناک فرمایا دس کی خبر عرض کر دینے میں کوفے دے چوک دے اندر تکیا ہے امام مسلم دے سر کٹ کے چوک دے اندر لٹکیا ہوا رکھا ہے امام مسلم دے بچیاں نو شہید کر دیتا گیا ہے چوک دے اندر لٹکایا ہے انہاں دا سر پاک حسین ذرا جملے تے غور کرے آئے او گل گل تے فرقہ واریت دے گانے دین والے ہو ذرا توجہ کرو اے فرقہ واریت نہیں اے حق تے پیرا دینا
ہے جڑا پاک حسین نے سکھایا ہے۔ پاک حسین فرماندے نے بیلیا کوفے دے چوک دے اندر میرے امام مسلم دا سر لٹکیا ہویا ویکھیا ہے، جھکیا ہویا تے نو ویکھیا۔ عرض کی نہیں حسین لٹکیا ہویا ویکھیا ہے، جھکیا ہویا نہیں ویکھیا۔ پاک حسین فرماندے نے بس کٹن دا غم نہیں، شالا قیامت تک کسے یزیدی دے کے کسے حسینی دا سر جھکیا ہویا نہ ہوئے۔ حضرت امام حسین 2 محرم نو کربلا دی میدان سجایا، خیمے لگائے، رات نو قرآن پاک دی تلاوت کر رہے۔ ادھی راتی ایک مسافر گزریا، اس ویکھیا کہ آج کربلا دے اندر قرآن پڑھنے دی آواز آ رہی ہے، قرآن دا کاری پڑھن والا بڑا چنگا ہے۔ تو پوچھ دے اے کربلا دے میدان والیا ایڈی سونی آواز نال قرآن پڑھن والے کون ہے، کتھوں آج کربلا دے اندر میدان لان والے کون ہے؟ مسلمانوں پاک حسین نے جڑا جواب دیتا شہر نے انہوں نقل کیتا۔ پاک حسین فرماندے نے پوچھن والے کی دسیے تینوں کی اپنا تعارف کروائیے؟ آپ فرماندے نے اسی کسے دے او کجے نہیں لگ دے کہ نہ کوئی ساڈا درے دی بے سوچتے پردیس وسائے کیویں مولا تیری مرضی۔ مسلمانوں 2 محرم دی رات گزریے، 3 محرم آیا ہے، ابن سعد 25,000 دا لشکر لے کے کربلا دے میدان دے اندر سامنے آیا ہے۔ 3 گزریے، 4 گزریے، 5 گزریے، 6 گزریے، 7 محرم لو میرے پاک حسین سید زادیاں دا پانی بند ہویا ہے، میرے فرات پیرے لگے لے او بیلیو کتے دے خنزیر پانی پی رہے، سید زادیاں نے پانی دے پابندی ہے، پیرے فرات دے پابندی لائیے۔ 8 گزریے، 9 محرم نو یزیدی حملہ کرن لگے نے۔ پاک حسین فرماندے نے ویر عباس اینا یزیدیاں نو کہو آج دی رات مولت دے دیو، اسی اپنے رب دے نال رازو نیاز دیا گلہ کر لئے۔ مسلمانوں اے رات 10 محرم دی اے اور رات یہ رات پاکات آئیے، او ناوی رات قرآن پڑھ دیا گزاری ہے، اسی بھی رات او ناوی سنت عمل کر دیا آیا، او نانا ذکر کر دیا گزار رہے ہو۔ رات ہوئیے میرے پاک حسین جدو ادھی رات ویلائے فرمایا پتر علی اکبر ذرا کربلا دا چکر لا کے آنا۔ پتر علی اکبر کربلا دے میدان دے اندر گئے نے، پہلی ہوتھے تکیا کیے، ایک برقع پوش خاتون ہاتھ دے اندر کپڑا پکڑے آئے، کربلا دا میدان صاف کر رہی ہے، اپنے کپڑے دے نال کربلا دے میدان صاف کر رہی ہے۔ وہ دعا سو پوچھ رہی نے، علی اکبر آواز دے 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 ادھی رات نو کربلا دی صفائی کرن والی بی بی کون ہے؟ ادھی رات نو کربلا دے اندر اپنے کپڑے دے نال کنکر صاف
کرن والی بی بی کون ہے؟ تیسری باری آواز دیتی ہے، جواب نہیں ملیا۔ امام علی اکبر واپس جدو خیمے دے اندر آئے نے، پاک حسین فرماندے نے علی اکبر پتر کی تکیا ہے۔ علی اکبر عرض کردے نے بابا ایک برقع پوش خاتون ہے، ایک برقع پوش خاتون ہے، ہاتھ وچ کپڑا پکڑ کے وہ کربلا دا میدان صاف کر دیا گیا نے، وہ درول نے تین واری آواز دیتی ہے، جواب نہیں ملیا۔ میرے پاک حسین نے فرمایا پتر علی اکبر او میری امی فاطمہ ہے جڑا اپنا کیتا وعدہ پورا کرنے آئی ہے، آگے ادھی رات کربلا دا میدان صاف کر رہی نے، ایتھے میرے پتر نے گرنا ہے، ایتھے میرے نواسے نے گرنا ہے، میرے پتر نو کوئی کنکر نہ لگے۔ تقدیر کھڑی ہو کے تک رہی ہے، اے فاطمہ جڑے پترا دے نواسیاں نو اینا کنکرا تو بچا رہی ہے۔ اس بیٹے حسین دے سینے دے اندر 72 تیر لگتے۔ اللہ اکبر کبیرہ۔ میرے پاک حسین نے اپنے یارہ دے بیلیاں نو اکٹھا کیتا ہے، فرمایا ہے میرے سنگیاں تے میرے بیلیاں تسی چلے جاؤ، اینا یزیدیاں دی دشمنی میرے نال، تسی چلے جاؤ۔ مسلمانوں کوئی یار اٹھیا نہیں، کوئی صحابی رسول اٹھیا نہیں، فرمایا پتر علی اکبر چراغ بجھانا ہو سکتا ہے نظرانو نظرانہ حیا ماردہ ہوئے۔ پتر علی اکبر نے چراغ بجھایا، خیمے دے اندر کھڑ کھڑ دی آواز آئیے، فرمایا علی اکبر چراغ جلانا۔ جدو چراغ جلایا جڑے پہلے دور دور بٹھیا نے وہ بھی نیڑے نیڑے آ گئے۔ فرمایا علی اکبر پھر چراغ بجھا، دوبارہ چراغ جدو بجھایا ہے، پھر فرمایا سنگیو چلے جاؤ۔ مسلمانوں 3 باری چراغ بجھا کے جلایا ہے۔ حضرت حبیب ابن مظاہر کھڑے ہو کے عرض کر دینے پاک حسین 3 باری نہیں 3000 باری تسی چراغ جلا کے بجھا دے ہو، اسی نہیں جانا کیویں جائیے، اسی یاری نبھانی ہے، پتہ دسنا چاہنے یاری لائیے تے پھر یاری کیویں نبھائی دیئے۔ مسلمانوں حضرت زہیر عرض کر دینے پاک حسین آج توانو چھڑ کے چلے گئے، کل توڑے نانے نو حوض کوثر دے کیڑا منہ بھی کھانا ہے۔ حضرت پاک حسین فرمایا جے جانا نہیں چاہتے اپنی نظرہ اٹھاؤ۔ نظرہ اٹھائیاں نے علماء حسین نے انہوں کربلا دے اندر بیٹھیا جنت چوئے انہوں نے محل دکھائے نے، فرمایا اے ناکھیا جے حسین کمزور نہیں لیکن میں جنگ نہیں کرنی، میں تو امتحان دینا آیا ہوا کیونکہ طاقت ہندیا یارو زور نہیں لایا، بٹھ من رضائی اس دنیا تو پیاسے ٹرے گئے دین دنیا دے سائے۔ جدو سیری دا ویلا ہویا حضرت پاک حسین فرماندے نے بیٹا علی اکبر آج ذرا آخری اذان سنا۔ پاک علی اکبر کربلا دے ٹیلے تے کھڑے ہوئے تے میرے امام علی اکبر نے کربلا دے میدان دے اندر صدا بلند کیتی ہے۔ پاک علی اکبر کہندے نے اللہ اکبر اللہ جدو آپ نے اذان پڑھیے علی اکبر نے آخری اذان پڑھیے،
مسلمانوں پاک حسین نے جماعت کروائیے 72 پیچھے کھڑے ہو کے نماز فجر پڑھ رہے نے ظہر دا ویلا ہویا ہے مسلمانوں بیٹے بھی قربان ہو رہے نے مسلمانوں بھتیجے بھی قربان ہو رہے نے شمر لین آیا ہے حضرت عباس نو آگے کہندے اے عباس تیری امی ام البنین ساڈے قبیلے دیے اس لحاظ دے نال تو ساڈا بھانجا لگنا ہے آ جا پانی بھی ملے گا تیری یزید ابن زیاد کو امان بھی لے لئیے دنیا دیا نعمتاں بھی ملن گیا میرے عباس فرمایا لینا یہ پاک حسین نے جنگ دی اجازت دیتی ہوئے میں تیرے ٹکڑے ٹکڑے کر دینے ہیں عباس نو غداری نہیں کر سکتا عباس نے شہادت پوچھے بھی بین آل بیت قدمہ والمزار بنوانا ہے اللہ اکبر کبیرہ مسلمانوں حضرت سکینہ عرض کر دیا نے چاچو 3 دن گزر گئے اسی پیاسے اسی تے پیاس برداشت کر رہے ہیں ساڈا ننّا 6 مہینے نالی اصغر بھی پیاسا ہے چاچو پانی اگر مل جاوے اسی اپنے ویر علی اصغر نو بچا لئے پانی پلا دیے کیونکہ پیاس انہاں دی ساڈے کول ویکھی نہیں جاندی حضرت عباس اجازت منگنے پاک حسین اجازت دیو میرے پاک حسین نے فرمایا اے ابن عباس اے میرے ویر عباس میں قاسم قربان کیتا ہے تانوں نہیں بھیجیا علی اکبر دیتا ہے تانوں نہیں بھیجیا میں اونا محمد قربان کروائے نے تانوں نہیں بھیجیا عباس تو سید زادیاں دا پہرے دار ہے تینوں میں کیویں اجازت دے سکنا وا حضرت عباس عرض کر دینے پاک حسین سید زادیاں دی پیاس بیٹھو ویکھی نہیں جانے آپ نے مشک پکڑیے گھوڑے تے سوار ہونے جدوں نہر فرات تے پہنچے نے مسلمانوں پانی دا چلو بھریا ہے دیکھو وفا نام کنو کہنے لے پانی دے چلو بھریا ہے تو اپنے منہ دے قریب لے کے آئے نے جو وفا کہہ دیے عباس آج جے پانی تو پہلے پی لیا سید زادیہ نو کیڑا منہ کھاوے گا عباس پہلے سید زادیاں پانی پین گیا پھر تو پانی پینے گا میرے پاک عباس نے پانی دا چلو نیچے پھینکے آئے گھوڑے دیا لگاما جنیاں کی دیا لے گھوڑے تو بھی تے 3 دن دا پیاسا ہے تو پانی پی لے وفادارہ دے گھوڑے بھی وفادار ہوندے نے گھوڑا زبان حال دے نال عرض کرتا ہے اے عباس بویان علی دا نوکران بویان دیا دیا دا نوکران پہلے سید زادیاں پانی پین گیا گھوڑے بھی پیچھے جانور بھی پانی پین گے میرے پاک عباس نے مشک پانی دی بھریے جدو گھوڑے دے سوار ہونے کربلا دے والوں خیمے دے والے رخ کیتا ہے یزیدی کہندے نے لوگوں پانی خیمے نہ جائے اگر پانی خیمے چلا گیا تسی حسینیانو پہنچاتی اے امتحان جت نہیں سکتے تسی انہاں دے نال مقابلہ نہیں کر سکتے پانی روکو پانی نہیں جانا چاہیے مسلمانوں ہر طرف تیران دی بارش ہوئی ہے پاک عباس مسلمانوں مشک پکڑ کے خیمیاں دے والا رہے ایک لئی نے بازو دے وار کتا ہے خطاوت کیویں بیان کرے کیویں دسے او منظر کیے خود ہی تصور کر کے سوچ سکتے ہو میرے پاک عباس دے بازو تے ایک لئی نے وار کیتا ہے بازو کٹ گیا ہے پاک عباس نے
مشک تجھے بازو دے اندر پکڑ لئیے دوسرے لئینے تجھے بازو دے میرے باغ عباس نے جدو دوسرے بازو دے اندر مشک پکڑیے میرے بیرو ایک لئینے تجھے بازو تے وار کیتا ہے تو میں بازو کٹ گئے مشک نہیں چھوڑی مشک نو اپنے دندانی نال پکڑ لیا ہے مشک چھوڑی نہیں اللہ دی بارگاہ دے اندر عرض کر دینے مالکا تھوڑی جی مولت دے دے تیرے نبی دیے تیرے نبی دیا سید دادیاں دی آلے نبی دی بڑی نوکری دیتی ہے مولا تھوڑی جی مولت دے دے میں پانی خیمے دے اندر لے جاوا مسلمانوں تیران دی بارش ہوئی جدو تیران دی بارش ہوئی ہے مشک تیران دی نال چھنی ہو گئی ہے او دو خیمے دے اندروں حضرت بہن زینب رضی اللہ تعالیٰ عنہ خیمے دے اندروں پکڑپڑا اٹھا کے ویکھ رہیاں نے میرے ویر عباس کے بازو کٹ گئے نے او یار کی میں بہن ویکھ سکتی ہے سامنے ویر دے بازو کٹ جان بہن خیمے دے اندروں ویکھ کے کہہ رہی ہے ایک اللہ شیر علی دا دشمن سجے کھبے ایک اللہ شیر علی دا دشمن سجے کھبے بہن زینب خیمے دروں ویر اپنے نو سدے آ جاوے ویرا آ جاوے ویرا میرے آخری جملے رہ گئے ذرا توجہ کرو کہ میں برداشت کر سکتی ہے بہن دے سامنے نیل نو تیر لگ رہے نے تلوارہ لگ رہی نے برچھیاں لگ رہی نے تے بہن زینب مسلمانوں بہن زینب خیمے اندروں اپنے ویر نو سدے آ جاوے ویرا آ جاوے ویرا اسی پانی پی پی رجے آ جاوے ویرا آ جاوے ویرا اسی پانی پی پی رجے حضرت عباس نو مسلمانوں جدو تیران دی بارش ہوئی ہے حضرت عباس نے مشک تیران دے نال چھنی ہوئی ہے سارا پانی کربلا دی ریت گریا ہے کربلا دی ریت نے پانی پیتا ہے امام علی اصغر نو پانی نہیں ملیا حضرت عباس گرے نے جدو زمین تے آئے نے حضرت پاک حسین نو آواز نہیں دیتی جتنے بھی کربلا دے شہید نے جدو آخری وقت آئے ہر ایک نے آواز دیتی ہے یا آباتا ہو آدرک دی پاک حسین آؤ آلو سانو خیمے لے جاؤ پاک عباس نے آواز نہیں دیتی حضرت حسین خود آئے نے آگے رس کر دینے ویرا سارا سجائے تُس آواز نہیں دیتی حضرت عباس رس کر دینے پاک حسین سارا تو خیمے لے کے گئے ہو مینو خیمے نہ لے کے جایا جے پاک حسین فرماندے نے میرے ویر عباس کیوں نہ لے کے جاواں حضرت عباس ذرا جملہ سنے آنے حضرت عباس عرض کر دینے اے امام حسین میں سکینہ نال وعدہ کر کے آیا ہوں
سکینہ میں تیرا چاچو پانی لے کے آواں گا پاک حسین میں سکینہ نال وعدہ کر کے آیا تیرا منہ لے کے جاواں گا میرے خیمے نال لے کے جایا جے مسلمانوں تاریخ گواہ آج بھی جتے شہدائے کربلا دے مزار بنے نے سارے دے مزار اکٹھے دے میرے عباس دا مزار آج بھی سید زاریاں تو وکھرا بنے آئے 14 صدیاں گزر گیا نے آج بھی عباس نو سیدہ حیا مار دائے مسلمانوں حضرت پاک حسین جدو خیمے آئے نے حضرت سکینہ عرض کر دیا نے بابا چاچو پانی لے کے آگئے کیا چاچو نو پانی مل گیا ہے حضرت پاک حسین فرما دے نے بیٹی سکینہ تیرے چاچو حوض کوثر تے چلے گئے نے مسلمانوں حضرت شہربانوں حضرت علی اصغر اٹھایا ہے عرض کر دیا نے پاک حسین اپنی تے خیر 6 ماہ دا بچہ تڑپ رہا ہے پیاس دے نالے تڑپن لگا ہے علی اصغر نو لے جاؤ میرے پاک حسین نے حضرت علی اصغر اٹھایا ہے پانی لین نہیں گئے پانی چاندے تے خیمے دے اندر حوض کوثر منگوا سکتے سن لیکن پانی لین نہیں گئے پاک مسلمانوں علی اصغر اٹھایا ہے اللہ کی بارگاہ دے اندر عرض کیتی ہے مولا جڑے آپ آ سکتے ہیں اوے آپ آ گئے اے آپ نہیں آ سکتا میں خود اٹھا کے لے آیا پاک علی اصغر اٹھایا ہے یزیدیاں سمجھے آئے قرآن لے کے حسین ساڑھے نال میلہ کرنا چاہتا ہے ایک حرمت دا تیر چلے آئے حضرت علی اصغر دے نازک گردن دے اندر تیر لگائے جب تیر لگائے اس طرح حضرت علی اصغر نو پاک حسین نے اٹھایا ہے ایک طرفہ تیر لگائے میرے پاک حسین دے بازو دے اندر تیر کھب گیا ہے جب پاک حسین نے تیر نو کھینچیا ہے حضرت علی اصغر نے اپنی نظرہ بابا دے چہرے والے کی دیا نے اولادہ والے بٹھے یار ساڑھے بھی تے پتر نے ساڑھے بھی تے بیٹے نے حضرت امام مورخین نے بڑا دردناک جملہ لکھیا ہے کہنے جدوں پاک حسین نے جد اصغر دے نازک حلق چھٹیا خون فوارا ہورا تڑفیاں جنت اندر کام گیا جگ سارا میرے پاک حسین نے جب تیر نکالیا ہے علی اصغر نے نظرہ پاک حسین سے چہرے والی تیتیاں نے جنہیں علی اصغر کے کہہ رہے نے بابا پتر پانی منگلے پانی ایک بھی نہیں دائے بابا پانی ایک بھی نہیں دے پانی ایک بھی نہیں دائے مسلمانوں حضرت پاک حسین علی اصغر نو واپس لے کے آ رہے ہیں حضرت سکینہ تک دیا نے جدو علی اصغر گئے نے تڑپ دے گئے نے اور میرا اصغر حرکت نہیں کرنا لگتا ہے میرے علی اصغر کو پانی مل گیا ہے لگتا ہے علی اصغر کو پانی مل گیا ہے اس واسطے میرے علی اصغر ہون تڑپ نہیں رہے حرکت نہیں کر رہے سکینہ عرض کر دیا نے بابا
علی اصغر نو پانی مل گیا ہے، پاک حسین چپ۔ عرض کیتی پھر دوسری مرتبہ بابا میرے ویر نو پانی مل گیا ہے، پاک حسین چپ۔ تیسری مرتبہ پوچھے آئے، پاک حسین جواب نہیں دیندے۔ جدو خیمے آئے نے پاک حسین فرمانے نہیں، سکینہ تیرا ویر علی اصغر حوض کوثر پہ پہنچ گیا ہے۔ جب لاش اصغر دی ویک سکینہ، لاش اصغر دی ویک سکینہ، غم دے نالے لاوے اصغر اصغر کر دی جاوے، بڑی گھڑی گھاشی آوے۔ میرے مسلمانوں جدو علی اصغر بھی قربان ہو گئے نے، پاک حسین بھی قربان ہو گئے نے، 11 محرم دی رات مسلمانوں حضرت حر دی بیوی پانی دا پیالہ لے کے آئیے، حضرت زینب نے پکڑے آئے، پکڑ کے حضرت امام زین العابدین گول گیا نے، جا کے فرما دیا نے بچی جے پانی پی لے، تسی بڑی بیمار بھی ہو، 3 دن دے پیاسے ہو، پانی پی لو۔ مسلمانوں امام زین العابدین عرض کر دینے پھپی تسی پی لو۔ فرمایا بیٹا پہلے نکیاں دا حق ہوندہ ہے، پہلے چھوٹے پیندے نے۔ امام زین العابدین نے پانی پکڑیا ہے، حضرت سکینہ دے پاس گئے نے۔ مسلمانوں حضرت سکینہ پانی پکڑیا ہے، پیالہ پانی دا پکڑ کے خیمیاں تو باہر نکلیاں نے۔ حضرت زینب پوچھ دیا نے سکینہ کتھے جان لگیے؟ حضرت سکینہ عرض کر دیا نے پھپھی تسی آپوں تے کہندے ہو پہلے نکیاں دا حق ہوتا ہے، پہلے نکیاں دا حق ہوتا ہے۔ میرا علی اصغر بھی پیاسا ہے، میرا علی اصغر بھی پیاسا کر گیا ہے۔ مسلمانوں رات دا ویلا ہے، جدو خیمے دے وچوں پالے بیت طہار جان لگیاں نے، ویکھیا سارے موجود نے، سکینہ نظر نہیں آندی۔ حضرت زینب باہر نکلیاں تے تکدیاں کی نے۔ میرے آخری جملہ ذرا توجہ دے نال سنی، ذرا سینے دے اندر دل تے جملے نو سمائے۔ حضرت سکینہ نو تلاش کر دیاں حضرت زینب اوتھے آئیاں نے جتے پاک حسین دا لاش ہے، سر نال موجود نہیں، صرف دھڑ پیا ہے، سینے دے اندر 72 تیر لگے نے۔ حضرت سکرا حضرت سکینہ اپنے بابا دے سینے دے نال لپٹ کے عرض کر دیا نے بابا میری عادت ہے تواڈے سینے دے لٹن دی، بابا اے تیر ہٹاؤ، اے تیر ہٹاؤ۔ سکینہ سینے دے لیٹنا چاہتی ہے۔ حضرت زینب آگے فرما دیا نے پتر سکینہ کی کر رہی ہے؟ حضرت سکینہ عرض کر دیا نے پھپھی میں بابا نال پیار کر رہی ہوں، میرے بابا دے سینے دے جگہ نہیں، میں کیویں لیٹاں؟ پھپھی میں بابا دیا زلفاں دے نال پیار کرنا چاہنی ہاں، میرے بابے دا سر نظر نہیں آتا، پھپھی میرے بابا دا سر نہیں، میں تے بابا دے زلفاں دے نال لیٹ کے بابا دے سینے دے نال پیار کرنا چاہنی ہاں۔ میرا وجدان کہندا ہے اوے آلے بیت دا ذکر سنن والے ہو، حضرت سکینہ اپنے بابا دے دھڑ دے کول لاشے دے کول ہاتھ
بن کے عرض کر دیا ہوں گیا بابا اچارے تر گئے سانو کلیاں چھڑ گئے حضرت سکینہ اے عرض کر دیا یعنی بابا کہ دے آسرت بابا مدینہ نہیں وطن بھی دور ہے مدینہ بھی دور ہے اسی بھی پردیسیاں بابا پردیس دے اندر دیانو کلیاں نیجے چھٹی دا دیانو نیجے چھوڑی دا بابا پردیس دے اندر دیانو چھوڑ کے نہیں جائی دا حضرت شکرہ سکینہ عرض کر دیا نے بابا کی دے آسرت مدینہ بھی دور ہے میر بھی چلے گئے دوسری بھی چلے گیا کہ دے آسرت چھٹ چلے آئے ایتھے کون میرا غم خار بابا روندی روانگی ویران یاد کر کے کرانگی کس دے نال پیار بابا بابا بعد مرد دے جندرے وجدے تسی تے جو دیا ہی چلیا مار بابا اللہ اکبر کبیرہ سامعین کرام آل بیت نے پورا کنبہ قربان کروایا پھر جا کے آج سانو آزادی دے نال اللہ تے اللہ والے دیاں گلاں کرن دا موقع ملے میرے پاک حسین نے سبق دیتا ہے کربلا دے میدان دے اندر کہ جدوں باطل دا دور آ جاوے تو باطل دے سامنے ٹکر حق ہی کھا سکتا ہے ادو حجرے مل کے نہ بوے آجے ادو حسین نے کردار کر دیا ہویا حجرے چھڑ کے تے باطل دے نال ٹکران واسطے میدان چاہے اج اسی میدان چترانگے اللہ تعالیٰ اس دین دی حفاظت فرمائے گا اللہ تعالیٰ جل والا تو سنے بڑا ذوق دے نال بیٹھ کے سنے بڑی محنت کی تھی محبت دے نال بیٹھے ہو اتنا وقت نکالے اللہ تعالیٰ توڑا ایک ایک منٹ قبول کرے اور میں اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر دعا کرنا اللہ سن ساریاں ذکر اہل بیت دی محبت اور صدقے جھولیاں بھر کے عطا فرمائے اور ختم پاک پڑھیا جانے ختم پاک پڑھن تو بعد شاہ صاحب دعا فرمان گے دعا کر کے تو پھر تسی اپنے اپنے گھران اہل بیت طہار دی محبت لے کے جائے اللہ تعالیٰ توڑا ساڑھنا بیٹھنا سننا سنانا انتظام کرنا اپنی بلند بارگاہ قبول فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین